السلام علیکم ناظرین، آؤں آیاں انور علی سولنگی، آواں ڈسی رہیا آیو سندھ شوز نیوز ٹی وی۔ مورو کا رپورٹ کرے رہیو آے عارف علی یوسف دے کیمرامین جانی جمانی سا۔ مورو جے اڳوڻي ٹی ایم او خليق احمد سيھڙ پار آقا سونے رسول پاک جو میلاد شریف کرایو ویو، جے میں مورو ٹی ایم او نور مومن سمو پریس کلب جے سینئر نائب صدر جمانی بخشل احمد، سینیٹری انچارج میونسپل مکیش کمار، غلام مصطفیٰ مری، صحافی عارف علی یوسف زئی، امداد میمن، صحافی جانی جمانی، تاج محمد کورائی، ماجد سيھڙ، تاج منگی سمیت سویں شہرن شرکت کئی۔ آئل مہمانن تے گلن جی ورکا کئی وئی، محفل نعت کان پوئے نگر نیاز کھارایو ویو۔ ودیک خبروں اپڈیٹس لائے ڈسندا رہو سندھ ایشوز نیوز ٹی وی۔